نحمده ونصلي ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله تعالى نے قرآن مجید ارشاد فرمایا ارشاد باری تعالى ہوتا ہے يا کیوں فرض کیتے لعلکم تتقون تاکہ تسی پرہیزگار بن جاؤ اللہ تعالی قران پاک وچ کہہ رہا ہے میں تاڈے تے روزیاں دے مہینے تے حلال چیزاں جڑیاں نے او حرام کر دتیاں روزے دی حالت وچ بندہ حلال چیزاں مل جاندا ہے پانی مل جاندا ہے تے کہندا نا نا میں نہیں پینا میرا اللہ دیکھ رہا ہے جے روٹی دی طرف جاندا تے کہندا میں نہیں کھانی میرا اللہ دیکھ رہا ہے جے پھل فروٹ پل جاندا تے بندا کہندا نا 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 میں نہیں کھانی کیوں نہیں کھانی کہ میرا اللہ دیکھ رہا ہے اس واسطے میرے مسلمان بھائیو جے تسی یہ مان دیو کہ روزے دے وچ حلال چیزاں ساڈے تے حرام نے تے پھر عام زندگی وچ تانوں مان لینا چاہیدا ہے کہ جڑیاں واقعی حرام چیزاں نے انہاں نوں وی حرام ہی سمجھو کیوں جی اسری گل ہے اس واسطے ساڈی یہ خواہش ہونی چاہیدی ہے تمنا ہے تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام